کتنیاں مزے دیاں ٹوٹیاں۔ اگر مال کھاندا، بندہ ہی کھاندا ہے ٹوٹیاں تاں۔ ہن ٹھنڈ پے گئی ہے ایتھے آ کے؟ پے گئی ہے ٹھنڈ؟ تینوں میں روکیا نا بھئی ایہدے بوہے تے توں نہیں آونا۔ کلو، کی ہو گیا؟ میرا بھرا ہے پیا۔ او تیرا بھرا ہے پیا، میرے نال اس کیہڑا چنگا کیتا ہویا ہے؟ ہک ادھواڑا بھوئیں دا، ہک ادھواڑے بھوئیں دے پچھے اس میرے نال کیہڑی کار کیتی ہے شریکاں دے وچ؟ تینوں شرم نہیں آیا؟ اچھا، توں چھوڑ چا، توں معاف کر چا، اس چلو کر لئی آئی تاں۔ اچھا، بھرا دے اُتے پوچا ہے، میں معاف کر چھڈاں؟ وے بھراواں دے اُتے پوچا بھیناں نہیں دیندیاں، پر بھرا بہوں پیارے۔ بس، اج توں بعد تیرا میرا کوئی رشتہ نہیں۔ کلو، کی ہو گیا؟ بس، اتھے ہی رہو۔ کلو، توں پاگل تاں نہیں ہو گیا؟ پاگل ہو گیا میں۔ میں تاں ملن واسطے آئی ہاں، دو دناں واسطے۔ ملن واسطے آئی، ملن واسطے توں آئی ہیں۔ تینوں میں روکیا نا بھئی نہیں جانا اس سال اساں۔ کلو، آئندہ میں نہ آوساں۔ بس، توں جیہڑا کرنا۔ کلو، میں مجبوری توں آئی ہاں، مینوں گوانڈھن دسیا بھئی تیرا بھرا بیمار ہے، میں اس وجہ توں آئی ہاں۔ اے مر وی جاندا نا، تے توں تاں وی میتھوں علاوہ نہ آونا۔ نہ کلو، ایہو جہی گل دوبارہ نہ کریں۔ کیوں؟ بھرا جیہڑے ہوندے نا، بھیناں نوں بہوں پیارے ہوندے نیں۔ اچھا۔ مینوں سارے جہان توں روکیں، میں تیری گل من ویساں، پر بھرا دے بوہے توں مینوں کدی نہ روکیں۔ اس جگہ تے تیری بھین ہے نا، اوہنوں میں روکاں نا، اس کدی نہیں رکنا تیرے کولوں۔ تاں صحیح گل بنی ہوئی ہے، ست مکر جیہڑے نا تہاڈے کول ہوندے نیں، ست جیہڑے عین موقع تے ازمائندیاں تے باقی دے جیہڑے نیں، او رکھ لیندیاں۔ کلو، میں اپنے بھرا توں بغیر ہی نہیں رہ سکدی، پر میں تیرے توں بغیر ہی نہیں رہ سکدی، کیونکہ میں تیرے نال پیار کرینی ہاں۔ میں اس پیار نوں نا، میں ہن نہیں مندا اس پیار شیار نوں۔ توں میرے نال کیتی ہے صرف ضد بازی کر کے تے توں بھرا لائی ہے۔ تینوں چنگی طرح پتہ ہے کہ میری تے اوہدی نہیں بندی۔ کلو، میری تیرے نال کوئی ضد وی کوئی نہیں، پر میری وی مجبوری سمجھ نا۔ ہن اتھے ہی رہنا ای تے اتھے ہی مرنا ای، میرے بوہے تے نہ آویں۔ نہیں کلو، کلو نہیں، کلو۔ کلو، میرا کی قصور ہے؟ توں کیوں مینوں چھڈ کے جانا پیا؟ میں تاں اپنے بھرا نوں ملن واسطے آئی ہاں، اور تے میری کوئی غلطی کوئی نہیں۔ السلام علیکم، مصطفیٰ بہن، کی حال ہے؟ ٹھیک ہے؟ ہاں، ٹھیک ٹھاک، اللہ پاک دا شکر ہے۔ مصطفیٰ جی، تسبیح کردی پئی ہے؟ ہاں، بڑھیا، ہن نماز پڑھی بیٹھی تے میں کہیا چلو تسبیح کر لواں۔ نہیں، صحیح کردی، مصطفیٰ جی، بندہ تسبیح کردا ہے، باہر بلا دور رہندی ہے۔ نہیں جی، بندہ پتہ کتنے گناہ گار بندہ نماز پڑھے جا تے بخشی جاندا ہے۔ ہاں، میں درزیانی بہن، نماز پڑھیاں دل نوں بہت سکون آندا ہے۔ تینوں پتہ دیہاڑ چ اسی کتنیاں گلاں کر باہنے، منہ چ ہزاراں گلاں بندہ کر باہندا ہے۔ چلو دل نوں تاں سکون ہووے ہی سہی بھئی ساڈا کوئی تاں گناہ معاف ہوندے ہی ہے نماز پڑھن نال۔ تے ہور سنا، کدے ویندی پئی ہیں؟ میں درزیانی ول جاؤں ہاں، میں کہیا چلو پہلے سلمہ بہن نوں مل لواں۔ اللہ اللہ۔ نورو انہاں دے گھر ہی تھا ہی نہیں۔ ہاں، نورو تے پیکے دا گھر ہے۔ ہاں۔ ہاں، تینوں پتہ کوئی نہیں، رس گیا ہی ودی۔ نورو؟ ہاں۔ نہیں، مینوں تے کوئی نہیں پتہ اس گل دا۔ جا کے ویکھ لا، رسی بیٹھی ہے، بڑیاں پسنداں دیاں شادیاں کیتیاں سوں۔ ہاں۔ تے توں وی اپنے گھر والے نوں ذرا مٹھی چ کر کے رکھیا کر۔ میرا گھر والا بہت چنگا ہے، مینوں مٹھی چ کرن دی لوڑ ہی کوئی نہیں، او آپے میری شکر کر، تہاڈے تاں ہو گئی شادیاں۔ جس دن میری ہونی نا، میں تاں لڑ پھدنا اپنے گھر والے دا، اپنے لڑ نال بنھنا چا تے میں آکھنا اتھے ہک قدم ہی کدائیں غلط کرن نہ۔ جیڈا ہی بندہ لڑ نال بنھ لوے نا، جس ٹائم اس نکل آوندا، او نکل جاندا ہے۔ بس کر نی رن، جے باہر والیاں رنگا پیار دیون لگ ونجے تاں مرد دی جرات نہیں جو گھر توں باہر ٹانگ ہی رکھ جاوے یا منہ مار جاوے۔ توں اپنے گھر والے نوں قابو رکھیں۔ ہاں۔ نہیں، بس کر، میرا گھر والا شوقاں دیاں ونگاں پائیاں ہوئیاں۔ تے پائیاں ہوئیاں نے، جے تائیں تے چھڑکائی نہیں۔ کوئی نہیں۔ مارن تاں کدی مان کرو۔ نہیں، پہلے آپ تے پرنی لے، مڑ اگلیاں جا متی۔ میں جدوں پرنیونا نا، ادوں تہانوں وی پتہ لگسی کہ سلمہ دا گھر وسدا پیا ہے۔ ویکھساں گے۔ ہک تاں میری چغلی والی عادت کوئی نہیں۔ او تے بالکل ہی کوئی نہیں۔ ہاں، تے دوئی میری عادت ہے کہ میں چپ کر کے رہنا۔ او تے حقیقت ہے، گل کیتی تے 24 گھنٹے چپ۔ جی نہ ہووے تاں۔ ہاں۔ ہاں۔ نماز پڑھی تے ہن پیر تے کوڑ مارن لگ پئی ہے۔ میں کدی کوڑ نوں مارے، جنے پیر تے مرساں نے تے موک موک۔ تینوں پتہ کتنے رشتے ٹوٹ گئے صرف میری زبان پچھے۔ میں تاں تیرے نال مذاق پئی کریندی، نہ میرے منہ زبان ہے تے نہ کوئی چغلی ہے۔ جتنے تک چغلی نہ چاون، ڈیڈھے تھپیڑ پاون ہو ویندی ہے۔ میں آہنی آں، توڑے جیہڑا وی رشتے والا آوے نا، اس طرح تاں ہاں کر کے وگ جا۔ اے نہیں جو نہ مکانا۔ تو جے سب رشتے والے آوے نا، تے جھٹ منہ تے ٹیپ لا لے۔ چپ رہویں تھوڑی دیر۔ کی کراں، سچیاں نکل آوندیاں منہ چ کوئی۔ توں تے باہلی سچیاں کرینی۔ پتہ نہیں، میں دساں، میری سس آئی بیٹھی بھئی۔ سس کیہڑی؟ رشتہ منگن واسطے۔ سس بھلا رشتہ منگن آئی تے سس پہلے بن گئی۔ بڑی ہوندے آندے، پتہ کیویں آندے؟ ہاں۔ توں نیند لے آونا پک نال۔ آئی، آئی، آئی کریندی بیٹھی ہووے۔ نی میں آکھیا، نی میری ماں اکھیں نال کی ہویا اے؟ ہاں۔ ایہہ آکھے پئی، نی تیرے سوہرے مارے۔ میں کہیا، جے میرے سوہرے تینوں مارے، میں کہیا، توں تاں میری ہالے سس ای کوئی نہیں بنی۔ ہاں۔ تے میرا گھر والا مڑ کی ہو جی، اس مہینہ مرے سی۔ میں کہیا، ودھی رہو اپنے پتر دی چوڑی پھڑ کے۔ شاباش۔ صحیح نہیں کیتا؟ صحیح کیتا۔ جیویں پیو ہوندے نے، اوویں پتر ہوندے نے۔ ہاں۔ پنجاں انگلیاں چ فرق وی ہوندا، ایہہ وی کجھ عقل نال سوچ لیا دسی مڑ جے تے پنجاں انگلیاں۔ تیرے تے عقل ساری زندگی نہیں ہونی۔ آئے، پنج انگلیاں نا میریاں تاں برابر ہن، باقیاں دا مینوں پتہ نہیں۔ انھی ہے توں۔ فرق ہے، انج کر کھاں۔ کتنا فرق ہے؟ آ کتھے، آ کتھے، آ کتھے؟ ایڈا فرق ہے، فرق ہے۔ اتنا وی فرق ہووے نا تے فرق محسوس کرنا چاہیدا ہے۔ تیرے نال تے سر کھپانا، میں نورو ول جاؤں ہاں، مینوں ہلا جا، سارا نورو، نورو لگی ودی ہے۔ ویسے وی تو تھے تک کوئی خبر اپڑائی کوئی نہیں، تینوں اتنے دن دی کوئی خبر ملی کوئی نہیں۔ منہ، میں گھروں کدی نہیں منہ انج نکلی، میں تے آ ویکھے نا منہ تے کوڑ ماروانی۔ بچپن توں تینوں جاندے، تیری حرکتاں دی میں نا واقف ہاں۔ ہن میں صحیح ہو گئی جدوں دی شادی ہوئی۔ صحیح ہو گئی۔ چور چوری توں ویندا ہیرا پھیری توں۔ نہ، میں ہیرا پھیری وی چھڈ دتی، چورا چوری وی چھڈ دتی۔ اللہ دی قسم۔ تو باندر نا، باندر نا ساری حرکتاں چھڈ سکدا، لیکن چھلانگاں مار لیکن تیریاں، توں تے ودی ہوئی نوں اس چھلانگاں والی تے ودی رہنا، انجے ساری زندگی تے رشتہ کوئی ہونا، انجے نماز پڑھ پڑھ نہیں آئی۔ جس دینہہ آیا نا میرا دولہا صاحب، تے تینوں میں وکھائیساں، میں آکھساں سڑ نہیں اپنے گھر والے نوں لکا لا جیہڑا کالی بلا اے۔ گھوڑے منہ والا۔ بھاویں کالا وی اے، بھاویں چٹا ودا تے گھر ہی میرے سنا، میری تے ضرورت پوری کرے، گھر سکھ سکون تے ہے نا۔ جیہو جی ٹاکی، اوہو جی جتی۔ تینوں اوہو جی لگنی ہے، سمجھ آئی؟ سڑی ہوئی ساری زندگی۔ اللہ جا، بڑا میں تاں بڑا تصویر، استغفر اللہ۔ نورو بہن ودی ہے؟ ہاں سمرا ودی ہاں۔ کی حال ہے میری بہن؟ ٹھیک ٹھاک۔ طبیعت ٹھیک ہے؟ ہاں۔ شکر ہے، اج کیویں آ گئی ہے؟ بالی، میں تے تیری گل دا پتہ لگا، میں تے اتنی پریشان ہو گئی ہاں، میں کہیا جا کے پتہ کر لواں۔ مینوں تے پرسوں سلمہ دسیا ہے کہ تسی دوویں میاں بیوی آپس وچ لڑے ودے ہو۔ او میری بہن، کیہیاں لڑائیاں؟ او چھوٹی جی گل توں انہاں دی آپس وچ ان بھڑ بنی ہوئی ہے، بنی ہوئی ہے۔ میں کی کراں؟ بھرا نوں سمجھائینی آں تاں او نہیں منیندا، جے گھر والے نوں سمجھائینی آں تاں او نہیں منیندا۔ اگلے دن میرے بھرا دی ہوئی ہے طبیعت خراب، اج توں 4-5 دن پہلے۔ تے میں اس نوں آکھیا، چلو میں بھرا کول، اینوں نہیں میں دسیا، تے بھرا دے آ گئی آں۔ بھیناں بھراواں دے آندیاں نے کہ نہیں آندیاں؟ آندیاں نے، کیوں نہیں آندیاں؟ پتہ نہیں ایہدے ذہن وچ کی گند گھلیا ہویا ہے، ایہدا دماغ۔ حالانکہ چنگی بھلی اسی پسند دی شادی کیتی ہوئی ہے۔ پھر پتہ نہیں۔ تے اسی ہک دوئے توں بغیر ہک منٹ ہی نہ سے رہندے۔ ایسی کوئی میرے بھرا نال اینوں ہک پئی ودی ہے، اوہدی ذری ذری، ذری ذری گل نوں چھک کے لما کیتی رکھدا۔ میں جو آ گئی ہاں تے پچھوں لگایا غصہ، چنگا بھلا ہوندا ہے، ہک مینوں ماریا نہیں سو، باقی او سارا کم اس میرے نال کیتا۔ اتنا بڑا بول لیا اس نے؟ ہاں، مینوں آہدا ہے، توں میری ضد توں آئی ہے، میں توں چوری آئی ہے، توں ہن اتھاں بھرا دا گوڈا نپ کے بیٹھی رہ تے میں ویندا پیا لاہور۔ او ہن وگ گیا ای لاہور۔ مائی، پتہ کی گل ہے، اساں جیہڑیاں رناں ہوندیاں نا، او بندے تے جلدی اعتبار مطمئن ہو ویندیاں۔ ہاں۔ تے جیہڑے مرد ہوندے نا، او آہندے نے موتر توں تلک ویندے نے۔ انجے ہی گل ہے۔ تے اوہدی حشر ہی او ہویا ودے بھئی تساں سالا بنوائیو۔ بھرا نوں سمجھاواں تاں او نہیں مندا، اے نوں سمجھاواں اے نہیں مندا۔ انہاں دی پتہ نہیں کی آپس وچ سوکڑیاں والی لڑائی ہے۔ کڈھ ولا وی انہاں دے گھر والے لبھ جاندے نے، بھرا، بھیناں بھرا نہ لبھدے۔ ایہا گل تاں میں سوچی ہے۔ میں آکھیا میں شادی اگاں کر لیساں، گھر والے تاں لبھ ویسی، میرا سکدے لو تے ہک بھرا ہے اکھی دے منہ۔ میں اپنے بھرا دے بوہے تے نہ آواں تے میرے بھرا دی کائیں کرنی ہے؟ پر انہاں نوں ایہہ سوچ کوئی نہیں ہوندی نا کہ نورو میتھوں بغیر ہی تاں نہیں رہ سکدی۔ او اپنی انا بازی چ لگا ہویا ہے او۔ ہاں، ویکھ، تیرا جو اکو اک بھرا ہے، توں اپنے بھرا گل دی تے لڑائی پاؤنی نہیں چاہیدی۔ ہن تے شکر کرنا چاہیدا بھئی نہ کوئی ایسو، اکو سالا ایسو، نہ کوئی سالی ایسو، نہ کوئی سس ایسو، نہ کوئی سوہرا ایسو، اک سالے نال وی کوئی نہیں۔ جدوں کدوں منہ تے چھٹ سڑس نا، ہاں۔ پتہ لاڈی نورو یاد آمسی کرن دی، اس میں ہی بیٹھی ہاں۔ میں اگلے دن فون کرایا ہی، اس توں بعد میں ہی فون کوئی نہیں کرایا، میں کہ میں کرنا ہی کوئی نہیں۔ سچی پچھے نا، قسمے نا اگلے دن تلو بھرا مینوں فون کیتا، تیرے بارے گلاں پیا کریندا، آہندا نورو جی جلدی گھر کونی نا ودی، مینوں سکون کونی آندا پیا۔ پر کی کراں، میرے نا ضد لا کے آہدی کہ میں ایڈے جانا تے ایڈے جانا۔ میں ہور دے تے کونی نا کدائیں ویندی، بھرا ول ہی ویندی ہے نا۔ آہدا نہیں، میں آہنا اوہدے وی نہ جاوے، مڑ میں نہیں سمجھایا۔ اپنے گھر والے نال وی گل کرساں، او وی سمجھیسی تے اپنا گھر چنگا ہوندا ہی۔ چلو کوئی نہیں، میں تاں چپ کر کے بیٹھی ہاں، لون آ گئے تاں وگ ویساں میری بھین۔ ایڈی ویلڑے چ بانہہ میری وی کوئی نہیں آئی کھلوتی۔ تے جدوں اس نوں نک تے لگنی ہے نا، اودوں اپنے آپ نورو دے توں اے دو دے سر خیر جے تریا دن اس نورو اللہ دا ناں ہی چال، پتہ آپ دا نورو نورو کردا ودا ہوندا ہے۔ او اج کل اونوں اپنے اُتے ناز ہے کہ میں ماں نورو توں بغیر میں کلا رہ سکنا، پر کوئی نہیں، کچھ دن ہور انتظار کرو، اے ہٹ کے اپنے آپ مینوں لون آسی۔ پتہ ہے نا، تے ہن پریشان نہ ہوئی کر، مینوں ایڈی اچو بنی سلمہ آکھے انہاں دی اتنی لڑائی۔ میں تیریاں گلاں چ بھل بھل گئی آں، کوئی چاہ پانی؟ نہ، نہ، میں چاہ پانی کوئی نہیں، میں درزیانی کول کپڑے لین آئی آں، او لے کے ہن میں جاندی پئی آں گھر۔ میں ناشتہ کیتا، میں نال بہوں گھبر جی پئی ہوئی، پتہ نہیں کیوں۔ چلو چنگا کیتا ای، آ گئی نا، کچھ میرے دکھ سن لے نی، کچھ اپنے سنا چھوڑے نی، تیرے ہاں دی گھبر لہہ گئی ہے۔ ہلا میں نا اپنے گھر والے نال گل کریساں تے آوے نا تلو لین تے چپ کر کے وگ جاویں، سمجھ آئی اس گل دی؟ اب اوں وی گھر چنگا نوں ہوندا، پتہ نہیں اس توں بھیڑا اگلا ہوسی۔ ہاں، ایہہ گل وی تیری ٹھیک ہے۔ چلو۔ میں جانی آں، اللہ دے حوالے۔ تے پریشان نہ آیا گیا کر کھاں کر، توں تے گھر ہی بیٹھی۔ چلو، میں کل آمساں تے لیساں چکر جے ٹائم لگ گیا۔ کل نہیں ہونا، تلو نوں میں گھلساں، اپنے گھر والے نال گل کر کے مڑ اوہدے نال توں میرے گھر آؤنا۔ اچھا، چلو ٹھیک ہو۔ ٹھیک ہو۔ ٹھیک ہے، اپنا خیال رکھیں، ہاں۔ اوکے۔ واہ تلو واہ۔ ہن ویکھ، آس پاس والے لوک سندے پین تے انج پرچاون آندے نیں، انج پچھن آندے نیں جیویں میرے گھر فوتگی ہو گئی ہے۔ وے تلو، توں تاں میرا رکھ کے نک وڈھ چھوڑے۔ تلو آ، تینوں میں کی آکھاں؟ کدے بھج وتی ہو؟ ایدوں دی آ جا سدھے راہ لو۔ ہن کی آکھوں؟ ہیں؟ ہاں، میں تینوں ایہہ آکھنا، نورو تے تلو دی نا صلح کرا چا، آپس وچ دوویں بہوں لڑے ودے ہن۔ تے نورو اتنا روندی۔ بہوں لڑے ودے، رولا کی؟ تلو دا دماغ خراب ہے، او بھرا ول وگ گئی، میں اوہدے ول گئی ہاں، پتہ کر آئی ہاں۔ او گئی بھرا ول، ہاں، توں میرے توں پچھے بغیر بھرا ول کیوں گئی ہے؟ بھرا ول ہی گئی، ہور تے کوئی نہ۔ او میلے تے رولا پیا انہاں دا، 6 مہینے ہو گئے۔ انہاں دا کڑکار ہی نہیں مکدا پیا۔ ہاں، تے تلو نال گل کر تے تیری مان لیندا۔ نورو قسمے بہوں پریشان ہے، نکا جیہا دانی دے راتی او وی آہدا میں ابو ول جانا، اج وی آہدا میں، آپی تینوں میرا ابو ملیا؟ آنٹی میں نہ دے۔ یار خراب سا۔ تے انتظار وچ نورو وی ہئی، کیہڑا ویلا ہووے تلو مل لین آوے۔ نہیں، صاف ظاہر ہے، مڑ اپنے گھر تے جا کے رکھو۔ اصل وچ نا، اسی بندے آپ آکھدے امتحان ہے۔ ہاں۔ او بھئی اس سال نہیں جاونا تے اس سال نہیں جاونا۔ تے مڑ او اپنے نا، اسی کردے ہاں جذبات، اے پتہ کس دیندی؟ جذباتی، ایموشنل بلیک میلنگ۔ ہاں۔ اے غلط گل ہے۔ نہیں، مینوں تے ایہہ دس۔ رشتیاں تے نا۔ شادی ہو جاوے، ہاں۔ تے کی میری تیرے نال شادی ہو گئی، میں اپنے بھیناں بھراواں تے نہیں نا چھڈ سکدی۔ جے توں مینوں آکھیں توں اوہدے نہیں جانا، تے میں کوئی ایمرجنسی بن جاوے، میں تینوں کال نہیں کر سکدی، تے توں پچھ کے نہیں جا سکدی۔ جانا تے اپنی بھیناں بھراواں ول ہی ہے۔ ہاں۔ مڑ توں اوتھے آ کے میرے نال بحث کرے، توں غلط ہے، میں نہیں غلط۔ کیونکہ میں کدائیں گئی نہیں گئی اپنے بھیناں بھراواں ول۔ مرساں تے داند کڈھ سکدا۔ گل انہاں دی ہوندی پئی، کیوں غلط ہے، کیوں غلط ہے، کیوں غلط ہے؟ نمونیاں گل کیتی ہے تینوں۔ ہاں۔ نہ سمے میں نہ چیندا۔ ہور کی؟ اللہ کرے سے تلو نال۔ تلو نال میں گل کر لیساں۔ ہائے، اوہدے میں پتہ کر لینا کمان دا وی۔ کسے پاسے جاندا پیا۔ نورو نوں گھر لے کے جا۔ ہیں؟ نورو نوں گھر لے کے جاویں، میں اینوں سمجھاویں کہ نہ لڑیا کر۔ بھرا، او اکو تے تاں جاننا۔ ہاں۔ تے توں نہ میرے نال لڑی کرے۔ تیری میری کیہڑی لڑائی ہوندی ہے؟ توں آپ تیری میری کیہڑی لڑائی ہے؟ ہاسے توں میں، توں وی تے نہ سڑی ہوئیاں گلاں کیتیاں کر۔ ہک گل کراں، کوئی ایڈی سڑی ہوئی گل وی کہندا، مینوں پتہ کیڈی کاوڑ چڑھی رہندی، 3-3 گھنٹے سڑے ہوئے بندے کول نا سڑی ہوئیاں گلاں ہی ہوندیاں نیں۔ توں ایڈا وی سڑیا ہویا کوئی نہیں، جیہڑی توں سڑی ہوئیاں گلاں مریندا ہے۔ میں پہلے سڑ گیا ہاں۔ تے لوکاں ساڑیا، میں تے نہیں نا ساڑیا۔ جنہاں ساڑ کے سٹیا ہے، انہاں دیاں گلاں میں اتھے کیوں مریندا ہے؟ میں اونج آکھیا پیار نال بولی کر، ہن شروع ہو نوں گئی۔ آکھے سڑیا ہویا کوئی نہ، مکے دا سڑیا ہویا۔ میں تاں اتھوں امب کھا کے جاونا۔ امب اس موسم وچ کی؟ میں کھلوتا، میں کھلوتا۔ امب لگ ہی نہیں جاونے۔ پہلے پھل لگسن، ہاں۔ مڑ او نکی جی گٹک نکلسی، ہاں۔ میں انتظار وچ ہو جاساں۔ اے توں کھلا راہسیں امب لگن تائیں؟ منجی پا کے سیں جاساں۔ منجی پا کے سو گھر کون آونا؟ وے آئے نا گھر کیا کی ساتھ۔ لون مرچاں لا کے کچیاں امبیاں مزے دی، میرے نال منہ چ پانی آندا۔ لے اوئے، میں کدے جاواں؟ میرے نال گھر آ۔ پکاوݨ دا پتہ نہیں، لمبݨ دا پتہ کائے نہیں۔ ہݨ تاں گرمیاں آ گئین، ہک سلمہ نوکرانی رکھی ہوئی جیڑھی لپائیاں کرے۔ بھرجائیاں میریاں دے تاں ہتھ کڑکدے، انشاءاللہ کڑکنے ہتھ۔ صحیح تینوں آہدے۔ کیا آہدے؟ نہیں، ایہہ دس، آ ہک اج سال آ بٹھی، ہک اٹ رکھی ہوئی۔ اتنے کڈی حال ہے، تو گتی کھڑوتی۔ تے نہیں تے میری سواݨی جیڑھی ہے نا۔ آ بس کر، تیری سران دا وی مینوں پتہ ہے، سواݨی تیری۔ ہر نوں اپنا جیڑھا ہوندا نا، گھر دیاں چنگیاں لگدیاں نا۔ سواݨی تیری ایڈی سکڑ۔ پتہ مینوں، ترے اٹاں پوریاں ہوئیاں سو گھر اچ چولہا لاوݨ دے وال نہیں سواندا۔ جیڑھیاں چنگیاں ہوون نا، چنگیاں ہی ہوندیاں نے۔ اوویں تینوں کوئی چنگی سدیندا نا، سارے تھے تے سکیا، میں ہن تینوں کی آکھاں؟ شکر کر، اونج تاں برائیاں نہیں کریندا نا۔ تیری رن نال بوہے بوہے توں مینوں ڈھڈیندا تاں نہیں ہے نا۔ گھوڑے منہ والا۔ اے توں ویکھ، اچائی کیتی نا۔ بھرا کدے؟ بھرا میرا باہر نکلیا ہویا۔ اچھا۔ تیرا ایہہ بھرا متریا ہے؟ سکا میرا بھرا ہے۔ تے بڈ کے مر جا، کیڈا چنگا بھرا ہے تیرا، تے توں کیڈی فتنی ہے۔ ہلا مینوں ایہہ دس۔ اللہ اللہ کیتی کر، نماز پڑھی کر۔ دل میں پنج وقت دی نماز ہی پڑھدی ہونی، اللہ معاف کرے، میں تاں کدی کسے تے گل ہی نہیں کیتی۔ ہن شروع ہو گئی۔ میریاں جیہڑیاں بھرجائیاں ہن نا، کان پچھوں ہویا تے گلے، منہ تے خوشامد لائے۔ لائے جانے۔ تیرے رنگی تاں ہور ہے ہی کوئی۔ لعنت تاں اتھے دے نہیں سکدی، کیونکہ میں توں وڈا نہیں، تے تیرے جیہڑی تیری سوہنی ستھری زبان ہے نا، شرم کیتی کر آپوں، نہ لعنتاں کسے دی چلیاں۔ بہت بے ایمان ہے۔ سریاں دی بے ایمان۔ ہاں، میں بے ایمان ہاں، تیری رن تاں ہے کائے نہ۔ میرے گھر دی واسطے نا توں گل نہیں کرنی، میں زبان کڈھ لیساں، میں جاندی نوں۔ اے، میری زبان کڈھیسیں؟ ہاں۔ توں میرا پیو لگنا؟ زبان کڈھ لیساں۔ نہیں، توں جو میں تیرے بھرا دا پچھیا، توں دس ودا ہے نہیں۔ مار کے تینوں میں دسیا نہیں بھئی باہر گیا ودا ہے۔ باہر گیا ودا ہے۔ رن تے گلاں تاں توں آپ کرینا۔ دوویاں دی دھیاں بھیناں نوں گندا آکھسیں نا، اپنے گل وی نے جا کے جھاتی ماری کر۔ پراپرٹی دی کم کریندا چھوہر، چنگا چھوہر۔ گل سن، اس تینوں ویکھ کے مینوں آکھیا، میں گھلیا وی سہی۔ جس ویلے توں اوہدی ماں نوں آکھن لگی، توں تاں ایں کر کے ویہنی، توں تاں کانی، توں تاں لولی، توں تاں لنگڑی ہے۔ اس ویلے صحیح کیتا ہے، صحیح کیتا ہے۔ اس جیہڑی میری سس بنن والی آہی، اس کیوں آکھے بھئی تیرا سوہرا جیہڑا مینوں مریندا، ہالے توں میری سس بنی نہیں، توں میرا سوہرا وکھرا ٹھوکی بیٹھی ہے بھئی۔ قسمت تے گل۔ اونوں مریندا نا، تینوں تاں اس کوئی نہ مارنا۔ اگوں پوتری تاں اس دا ہونا ہی میرے سوہرے دا، مڑ مینوں نہ ماریا۔ اے ضروری نہیں بھئی جیہو جیہا پیو وے، اوہو جیہا پتر ہوندا۔ پنج انگلی برابر نہیں آ، ویکھ لے، میری تاں برابر ہی نہیں۔ تے اللہ معاف کرے، میں کدی کسے تے گل نہیں کیتی۔ اللہ معاف کرے کسے تے نہ ٹھوکی تے کھلوتی آ، اجے توں گل کدی نہیں کیتی۔ تے کاں ہے ٹھوکی کھلوتی آ، اے انا تاں آ بھرجائیاں دا گلہ توں کردی پئی آ۔ تے میں اپنے آپ نال لگی کھڑی آں، کسے ہور نوں جرات ہے میری بھرجائی دا گلہ؟ میں ہن تینوں کی آکھاں، توں ہے فتنی، ہے نا؟ فتنی۔ آ اندر اپنا۔ اپنی زبان دا کھٹیا کھاندی پئی۔ ارے آکھدی پئی۔ بوہے تے ہی بیٹھیا رہنا۔ بیٹھی رہ۔ ایں ویکھ، کیہڑا ہوندا ہے میرے آ۔ جس دے آیا نا، تے ٹرالی تے جنج لے کے آسی میری۔ ٹرالی تے؟ ہاں۔ تے ٹرالی دے لائق تاں ہی ہے۔ دو جمپاں دی توں باہر ہے۔ سچا ہے، کھوتے رہے تے تیری برات آئی آئی، مینوں سارا پتہ ہے۔ جس تے گڈی والا ہی آخری دے انکار کر چھڈیا، میں تاں ایندی کڑی نہ لے کے آواں، جیہڑا ہے پیا سوہنے ستھرے کردار والا، گندا کالے منہ والا۔ کی حال ہے تلے خان؟ ٹھیک ٹھاک۔ ہور جانی؟ فٹ؟ اے تے کدے پتہ؟ ہیں؟ کدے پتہ؟ ٹکرنا کاشی نوں۔ ہیں؟ او ٹکریا کوئی نہیں، تے توں وچوں پایا ہے۔ گنے کان دل کیتا۔ ہور ٹھیک؟ خیریت بالکل، توں سنا۔ مال شال ول ہے؟ مال ترکڑا، تیرے نال گل کرنی جے، اگر تھوڑی ٹائم ہے تاں۔ بہہ جا، تینوں پتہ ہے واجی، ٹائم جیہڑا ہے نا، اس دور دے وچ نا، ٹائم یقین کر جا، کسے بندے کول کوئی نوں۔ نانکیاں تے جاونا۔ ہاں۔ جاونا ستیانے۔ 15 15، 20 20 دن رہنا ساں۔ امی تیاری کرنی واپس آون دی تے نانے آکھنا، نہ جاویں نا، جے دو ترے دن لگی بات۔ اس مڑ لگیاں وتنا، مڑ جاون لگنا تے ساڈی نانی چا آکھنا، دو ترے دن رک جا۔ پتہ ہے واجد کی ہے؟ تے اج تاں اس وقت نا، اس وقت جیہڑے رشتے آن نا، ہن اج وی اوہے۔ اے نہیں بھئی اج او نہیں ہے۔ اپنی پئی ہوئی یار بندے لیکن نوں۔ ہر بندے نوں آ جیہڑی گل ہن کیتی ہے نا بھئی اپنی اپنی پئی ہوئی ہے۔ ہن اے ویکھ لا بھئی اس ویلے من کنک دا پیسیا نا تاں 2 مہینے او نہ مکدا۔ تے ہن 10 دیہاں دے وچ او کنک جیہڑی او مک جاندی ہے۔ برکتاں ٹر گئیاں۔ برکتاں وی ٹر گئیاں تے او کنک حاصل کرن واسطے کی کی اسی جھوٹ بولدے ہاں۔ دیسی کنک ہوندی آ تے طاقت والی آ، ہک پھلکا اگے رکھے نا، ابا دسیندا ہے تے اوہدے چوں گراہ بچ جاندا۔ تے ہن ساڈے اگے چار پوین تے انگوٹھا ٹپا کے اسی پچھدے ہاں، ہور کائی نہیں۔ اچھا، اے دسو، ہک تینوں گل کراں۔ اچھا، میں اس قابل ہاں بھئی تیرے نال کوئی گھر دی گل اپنے دی تینوں شیئر کر لواں؟ یار، اسی بھرا ہاں ہیں۔ کبڑیسیں تاں نہ؟ نہیں، کبڑیون والی کیہڑی گل؟ پٹولا، انج گل ہے، میں منت آ تیرے نال اے کرنی بھئی توں میرے نال لڑیں۔ ہاں۔ سوٹا میں تیرے بھرا دی کنڈ اچ رکھاں، او میرے نال زیادتی نہیں؟ میں زیادتی کیتی نا من؟ گل نوں گھما پھرا۔ گھمائیندا کوئی نہیں پیا۔ سدھی گل کر۔ میں گھمائیندا کوئی نہیں پیا۔ ہاں۔ توں جو لڑیں میرے نال، ہاں، تے اتھے پھڑ نہ سکاں، تے ہٹ کے جا کے ڈھا دیواں تیرے بھرا نوں، مڑ میرا وادھا۔ جے تیں اینوں جوڑ کھلوواں، مڑ کوئی نہیں، مڑ میں اپنے حق تے۔ مطلب؟ مطلب انج ہے، مینوں پتہ ہے، اس تیرے نال اولیاں کیتیاں، بھیڑا ہے، بہوں لچا ہے۔ اس بڑی بڑی بکواس کیتی ہے۔ بھیڑا کیتا، ادھواڑے بھوئیں دا کوئی نہ رولا۔ آ گئی سمجھ؟ ادھواڑا بھوئیں کیہدے لے؟ دنیا جداں دی خالق ہوئی نا، اس بھوئیں دے کتنے مالک آئے تے وگ گئے۔ ایہہ اتھے ہی پئی ہے تے ہسدی ہے۔ اسی لڑدے ہاں، اسی رشتے خراب کردے ہاں، اسی بے عزتیاں کریندے ہاں، مار گھتینے اس بھوئیں پچھے۔ بھوئیں اتھے ہی پئی۔ گل مکا، میں اپنا رشتہ ویکھن جاندا پیاں، میں شادی کروں گا۔ تے گل مکا۔ ایہہ دس، دو چھوہر ہن تیرے؟ ہاں۔ دو چھوہر ہن نا۔ ہن مینوں ایہہ دس، اوہ دو چھوہراں دے نانکے اوہ رہنا ہے، ماما اوہ رہنا ہے، سالا تیرا؟ یار، اس گل نوں میری پہلے سن لوے نا، انہاں دے تے مامے اوہ رہسن، انہاں دے نانکے اوہ رہسن، توں نویں لے آ کے کی کروں؟ تیرے آکھن دا مقصد کی؟ مطلب اے بھئی اس تیرے نال بھیڑا کیتا، اس توں رب پچھسی، نورو دا۔ میرا تے نورو دا نہیں گزارا ہوندا۔ میتھوں ہور کا شے منگنی ہے، خون منگ لا، میں اوہ وی دیساں، لیکن نورو تے میرا ہن نہیں، کیونکہ نورو جیہڑا ہے نا، اس اوہ کم کر چھڈیا ہے جیہڑا میری سوچ وچ ہی نہ۔ میں نام بھئی ایہہ میرے توں بغیر پیر نہیں رکھ سکدی، لیکن اس بھرا نوں اگے کیتا تے مینوں اس پچھاں کیتا۔ تیری جیہڑی بہن ہے، بھاویں اس تے ترے بال وی ہن، اوہنوں سائیں آکھے نا بھئی توں تلو دے بوہے تے کوئی نہیں جاونا، اس طلاق لے لینی ہے۔ مینوں پتہ ہے، اوہنوں پتہ ہے بھئی میرے نال اکو اک رل کے جمیا ہویا، تے اس تیرا بوہا کوئی نوں چھڈنا۔ تلو ایویں طرح اوہنوں ہی بھرا پیارا۔ تینوں بہن کتنی پیاری؟ بڑی۔ اوہنوں توں کتنا پیارا؟ بڑا۔ اوہ مینوں پیا آہدی آ، میں ایہہ آکھاں نا اولاد توں ڈھیر پیارا ہے۔ تے ایہہ مڑ ہور وی گل بندی تے تلو اولاد ورگا ہی پیارا ہے۔ آ گئی سمجھ؟ بھیناں جیہڑیاں نا مجبور ہوندیاں ہن، اوہ تیرے لئی مجبور ہے، اوہ تیرے نال وی نہیں لڑ سکدی۔ اچھا، ہن میری گل، میں تیری ساری گل دی سمجھ آ گئی۔ میں جاونا کوئی نوں اوہدے بوہے تے، ٹھیک ہے؟ تے تیری وی بھین بھرجائی ہے۔ مینوں تاں کوئی نہیں۔ توں جا کے نا تے اوہنوں گھر لیا کے تے چھڈ دے۔ تیرا بھلا ہووے۔ ہن خوش ہے؟ ہاں۔ لیکن اوہنوں اک گل کر چھڈیں کہ اج توں بعد میرے آکھے توں بغیر گھروں لت نہ کڈھے۔ تینوں اک مت دیواں۔ تہاڈا پیار ہی بہوں۔ تے جتھے پیار ہووے نا، دوستی ہووے، وفا، کوئی وی رشتہ ہووے، اوتھے ازماونا نہیں۔ پیار ہا، ہن کوئی نہیں، میں اپنے آپ توں دور کر چھڈیا۔ نہیں، نہیں۔ انہاں دے وچ نا تسی ہک دوئے نوں ازماؤ نا، خرابی نہیں بندی۔ توں اوہنوں ازمایا بھرا ول نوں جاونا، اوہنوں بھرا ول چھک پئی ہو۔ او بیمار تڑا جیا وی آ۔ اچھا ہو جانے ماں۔ چلو ٹھیک ہے باجی۔ ٹھیک ہے۔ بھلا ہووے۔ مہربانی۔ ہن میں انج کردا، شامی جانا۔ ٹھیک ہے۔ ایہہ ساجرے میں تیرے بوہے۔ چلو ٹھیک۔ ہاں، تاں ہو گیا سی بسترے۔ کوئی بندہ ہے؟ کون؟ واجد آ بالی۔ آ جا بھائی۔ واجد بھرا ہی آیا، کوئی تاں خیر ہو۔ کی حال ہے؟ ٹھیک ٹھاک بھائی، توں سنا؟ اللہ دا کرم۔ بہو۔ بند ہاں، جے بہن بناوے تاں۔ نہیں، نہیں، بہو، بہو، پانی شانی پینا نے۔ آ شکر ہے، میرے بھرا دا دل کر پیا میں آ جاواں۔ کدھر گیا؟ کٹ کر، میری اپنا جس ویلے غلط فہمیاں پیدا ہو جاوے نا، اور گھر چ ہو جاندے لڑائی جھگڑے، تے او ودھدے رہندے، گھٹدے نہیں۔ تے او دوزخی بندہ ہوندا ہے جیہڑا دوواں دے وچ لڑائی کراوے۔ تے غلط فہمی ادوں ہٹدی ہے جے اگر انسان ہٹاونا چاہوے تاں۔ ہاں۔ او ہن میرے کول دو ترے ویلے آیا کھلوتا تلو۔ وی بھرجائی نوں جا کے آیا، فون شون کیتے تے اگے لاہور گیا ہویا۔ مڑ آیا، راتی مڑ چڑھ گیا۔ اوتھے دکان شامی سی تے او کہندا بھرجائی نوں جا کے آیا۔ تیرے آکھے اس آ جانا۔ تے بھائی اپنا کدے گیا؟ او کتے دیہاڑی دپے تے نکل جاندا وا، تانوں پتہ تاں ہے اج کل۔ انہاں دی لڑائیاں انہاں نال، میں انہوں وی سمجھایا بھئی بھیناں جیہڑیاں نا، او انہاں نوں وصولی ہوندی بھراواں دی۔ او نہیں چھڈ سکدی۔ بھاویں جتنا وی پیار ہووے تے بھاویں 11 بچے جائی ہووے۔ تے ہن بھرا میرے تے کوئی نہیں پتہ گھر وچ۔ او میں کر لیساں تے توں او چھڈ۔ یا اونوں ٹکراں۔ ویکھ لے۔ یا توں ایہہ کر، ہاں۔ توں اپنا کجھ جیہڑا کپڑا لیڑا ای، او بیگ وچ پا۔ ہاں۔ ٹھیک ہے۔ تے میں انہاں نال رابطہ کر کے نا، تے تینوں فون کریساں، توں مڑ آ جاویں۔ اس کوئی نہیں گل کرنی، او تلو ہی کرنا، اس کیتی کدی نہیں۔ ہاں۔ تے بس ساری گل میں تیرے نال ہی جانی ہاں، بس کپڑے کے پیندے؟ تے کپڑے لے نو جاونے۔ کپڑے تے میں لے ویساں، میں بعد وچ ہی چا لیساں، اوہدا تے مینوں کوئی مسئلہ نہیں۔ چلو ایہہ وی ٹھیک ہے، تے گل کو ہور کون بنا؟ ہور کوئی نہیں بنا، میں کلی ہاں۔ گل سن، مینوں تے بھرا دی کوئی ٹینشن کوئی نہیں، اس کائی گل ہی کوئی نہیں کرنی۔ تے اگر اس کیتی سہی نا، تے میں اونوں آکھساں کہ جتھے مینوں بھائی واجد ہے نا، اتھے کوئی وی نہیں۔ تے میں خیر کوئی گل کرے تے میں آہنی آں، تلو کوئی نہ گل کری، بھئی توں اینوں کتے چا لے کے آ گئی۔ نکا جیہا بال ہی نے، آ گئی سمجھ۔ ایویں جیہڑیاں گل ودھدیاں ودھدیاں، ڈھیر ساریاں ودھ جاندیاں، بندیاں دیاں طلاقاں ہو جاندیاں۔ مڑ اس وقت گھر بہہ کے سوچیندا بھئی آئے ضد نہ کرنی، ایتھوں میں بھیڑی آ۔ وقت وگ جاوے تے مڑ ہتھ ملن توں سوا نہ کچھ ہتھ ہی کوئی نہیں۔ او دو ترے واری میرے کول آیا، میں سمجھایا۔ اوہدے گل عقل وچ پے گئی۔ ایہہ تیرا بھائی سمجھدار چھوہر اے تے میں رولا گھتن والا وی۔ اچھا، ٹر وت، میں تیرے نال ہی چلنی ہاں۔ او کٹ کرے نا۔